اپنے وجود دے خون مبارک دے آخری قطرے تک ناموس رسالت دا تحفظ کیتا میں عالم اسلام دے مورخین کولو دوزانو ہو کے مؤدب ہو کے دست بستہ ہاتھ جوڑ کے پوچھیا مینوں ایک گل سمجھاؤ ایک پتر دی لاش پیو چکے ہوش گم ہو جاندن بھین بھی ویر نو تڑپدا ویکھے دماغ اڑ جاندن اے 72 چا کے مطمئن کیوں ہیں لڑکھڑایا کیوں نہیں ڈگمگایا کیوں نہیں مورخین نے ورکے خوبصورت انداز تحریر کیتے نکتیاں دی کمال کیتی میں اپنی بات لبدیاں 1300 سال دا سفر کر کے اگے پہنچیا اگے ویکھیا تے ایک بابا ختم نبوت دا محافظ تاجدار گولڑا سیدنا مہر علی نے سادے انداز جواب دے کے آکھیا او لڑکھڑاندا نہیں او ڈگمگاندا نہیں میں کہ کون آکھے جڑا ناموس رسالت دا تحفظ کرے او دے تے میرے نانے نبی دا ہاتھ وی ہوندا تے نانے نبی دی اکھ وی ہوندی اے میں بابا میرے علی شاہ دی اس خوبصورت تحریر نو دماغ وچ دستے گلدستے دے طور تے ترتیب دتا پھر ورک کردانی کیتی پھر 100 سال گزریا فیض آباد دی پل تے حسین دا خادم نظر آیا عالم کفر دی اکھ چکھ پا کے ہر شے لٹا کے قربان کر کے محمد پاک دی ناموس دا پرچم اٹھا کے انہیں عالم کفر نو لتاڑ کے آکھیا لوگ پوچھن گے دے اتے ہاتھ کی دسی آؤ مہر علی دس چکے ہے مصطفیٰ دی ختم نبوت دے پہرے دار تے ہاتھ وی نبی دے اکھ وی نبی 1400 سال بعد منظر اسا اپنی اکھاں تے نظراں نال ویکھے آؤ اس ویلے میں صرف امام ربانی مجدد الفسانی تاجدار سرہند دی اس بات تے ختم کرنا میں اپنی تاکید پیش نہیں کردا کسے نے پوچھیا اے دسو حق دا نعرہ لگے ہر جماعت تے ہر فرد آکھے میں حق والا حق نالا فیصلہ کیویں کراں گے حق والا کون ہے حضرت امام ربانی پاک نو سن لو حضرت خواجہ حسن صاحب دے اس بزرگ تو جیدے بزرگ تو اے نقش بندیت دا فیضان چلیا سرہندیاں جنگلان دے وچ حضور دی عزت دا پہرا دے کے قلعہ گوالیار دا قیدی بولیا انہیں کیا اگر سوچنا چاہو کہ حق والا کون ہے جیدے نام تو کفر کمبے جیدے نام تو کفر کمب جائے جیدے نام تو کفر خوف زدہ ہو جائے اوہی حق کے اوہی حق والا ہے میں نو نہیں پتا تیرا پیر کون ہے مرشد کون ہے لیڈر کون ہے قائد کون ہے سب کچھ رکھ تینو مبارک ہوئے میں صرف اے آکھنا اپنے پیر دا نام ہی لائے لیڈر دا نام ہی لائے جے کفر ٹس ٹمس نہ ہوئے کماد دے وچ دور دراز بیٹ دا علاقہ دیہات دا علاقہ صحرا دا علاقہ بیڑی ہوئے دریا دی کشتی ہوئے دریا دی پہاڑ دی چوٹی تے بیٹھا ہوں میں صرف امام رضوی دا نام فیس بک تے لکھ کے شیئر چکر یا پوسٹ چکر شام تو پہلے تیری آئی ڈی بند ہو جائے تے سمجھ لمی جس نام تو آج بھی کفر کمبر دے کمب دے حسین دا خادم دے علی دا نو اللہ سانو حق نال رہ کے حق دا دفاع کرن دی حق دا ساتھ دیون دی توفیق عطا فرمائے دوران گفتگو اگر کوئی سخت جملہ کسے دی تکلیف دا باعث بنیا ہوئے او دے کلو میں دل دیاں گہرائیاں نال معافی دا خاص گزاراں اگر کوئی اپنے لیڈر تے چول پیر دی وجہ تو تکلیف ہوئی ہوئے اللہ او دی تکلیف اچ اضافہ فرماوے اللہ او دی پیڑ اچ برکت فرماوے سارے احباب تشریف رکھو خواجہ پیر محمد حسن صاحب ختم شریف پڑھ سن اس تو بعد دعا اسی سارے احباب تشریف رکھو پہلے مرشد کریم ختم شریف پڑھ سن اس تو بعد انشاءاللہ اجتماعی دعا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا